جی قدر من قطن کو یقین منگا ولاڈیو پا دروش کی چکم در منگا دا چترال فٹ بال لیگ سیزن ٹو چکم میچونا سٹارٹ دی کم لیگ سٹارٹ دے داغے کی چکم دن منگا تاس تو وقتاً پا وقتاً چکم دن دا مختلف دا ٹیمونو دا واکمونو سارا چکم دنستا سو خبر ہے ترکی گن میں سارا چکم دن اس دا تورو مردان فٹ بال اکیڈمی کوچ دے ماں سارا دی ولاڈ دی سر بہم خبر ہے ترکو السلام علیکم وعلیکم السلام جی خیر خیر دے جی شکر الحمد مسد محمد خان صافی جی صافی صاحب ذرا تو وای چھ دا ٹیم کمبینیشن اور دا ٹیم پا چکم گیدرنگ دے یا کم کم زین استا سو پلیئرز دی کم کم زین استا سو یوت دے کم کم کھلاڑی استا سو پر ٹیم کے کم لو بغاڑی دی داغے پبارہ کرتا وای یو جہان مندنا تاسو مگ دا مقرق للا اف تورو فٹ بال اکیڈمی چکم چترال فٹ بال لیگ سیزن 2 دے سیزن 1 کے ہم منگی ساغ سے واپس دے کے ادا سیزن 2 کے ہم دی زمنگا د نور ٹریبونو بہ نسبت مان زمنگ ٹیم مختلف تے چی منگ سرا زیادہ تر چی میجورٹی کم پلیئر دی زمنگ لوکل پلیئرز دی اد خپل فٹ بال تورو فٹ بال اکیڈمی سرا تعلق ساتی ناغا ینگسٹر اوی تمنگ مقور کو اداسی پلیٹ فارم اور تمو یسر کو چا اوی دل تخپل سکل شو کی او فیوچر کے دا پاکستان نوم روحانہ کی انشاءاللہ در تو جس تا سکم تورو فٹ بال اکیڈمی دا دا مطلب ظاہری خبر تورو کی بھائی یاد مردان کی بھائی داغے کار سے دے داغے داغے چکم ستاسو سسٹم دے یا میکینزم دے یا کم ایکٹیویٹیز دی داغے نام خبر ڈیرا زبردست سوال تھا سو کو جی تورو فٹ بال اکیڈمی قیام مطلب دا دے ددی مطلب چدا پ وجود کے راغلے دا چپ مردان کے کم ٹیلنٹ تھے دا فٹ بال حوالے سرا اغوی تمنگ مقور کو اغوی دلتا دا اغوی ٹریننگ وشی او اغوی تا دا سے تربیت ملاو شی چپ اغوی دا پاکستان دا خٹی مونو حصہ سازا شی او پا پاکستان نوم چکم دے پا فیوچر کے روخانے کی او دا مردان نمائندگی ہو کی پا مختلف کیٹیگریز کے سر تو وای چی دلتا چترال فٹ بال لیگ سیزن 2 دے دکا قسمہ لیگز مختلف زیونوں کی گی لوکل کل ستا بانے دا دا یوت دا پارا دا نئے فٹ بال پلیئرز دا پارا سمرا فروٹ فل دی زبردست زیما چھے ٹورنامنٹ خورال پاکستان کی آرگنائز کی گی اور مختلف زینوں کے مختلف خاروں کے حضیمہ چی چترال فٹ بال لیگ چدا پر کم طریقے سارا آرگنائز کی دلتا کم آرگنائزنگ کمیٹی اسپیشلی جمیل کمال چے کم داغ مرگری نظیمہ چدا ون آف دا بیسٹ لیگ دے دا پاکستان پہ لیول سرا یو دلتا دا فٹ بال شوق ہم زیاد کی گی بل دلتا فٹ بال ڈیر غٹ کریز دے اسپیشلی خلق چکم دے دلتا پو انتہائی زیاد تعداد کے راضی اور ہر قسم چاہا ہر یو ٹیم کا آؤٹ آف ڈسٹرکٹ تھی کہ چترال سرا تعلق ساتھی ٹول سپورٹ کئی نظر ماں چ فٹ بال حوالے سرا چترال دا خاورا چکم دا دا زد ماں چ چترال خاورا دا فٹ بال دا پارا سادہ رندا بغلط نیوی نو دلتا دا چترال فٹ بال چکم دے ڈیر زبردست شوق لری اور خلق ہم شائقین ہم زبردست فٹ بال سپورٹ کئی اور دلتا پلیئرس ہم دا پاکستان پر مختلف واپ ڈا ٹیم شو مطلب ریلوے شو یا مختلف پولیس شو یا آرمی شو آگے کے ہم ددیزی نمائندگی کے ددیزی پلیئران چکم دی سو ادارہ تو آئی چھ پی لوکل لتا لوکل سطح چکم لیگس کی گی آئی کی دا پروجیکشن ڈیر زیاد ضرورت ہی یا چکم دن داغا لوکل سطح بند لیگ پاتے چھ ہما غزے پورے پاتے چھ پروجیکشن پکی نہیں نو آغا بس دچا خبر محدود ہی افغان ٹی وی ہم دا لوکل سطح سمرا لیگز دی بلکہ چترال کے فار دا فرسٹ ٹائم دا لائیو براڈ کاسٹ کئی دا پروجیکشن ور کئی دا سمرا دا پلیئر دا پر فروٹ فل دے یقیناً زبردست زیما چھ دونوں خواری او انسان و کی وغدا سی زبردست لیگ ارگنائز کی نو یقیناً خبر ادا چا آگے تا دا میڈیا کوریج ضروری دے عظیم چا افغان ٹی وی پا پاکستان کی دا سپورٹس دا پارا کم کار کے ناغد اچانا فٹ نہ دے نو دلتا ہم فٹ بال کی چکم چترال لیگ سیزن 2 دے پدے کہ افغان ٹی وی رات لل اور دلتا ہوئی تا کوریج ور کول زم دا ما چا دا چترال فٹ بال لیگ چ مخ کے کم لیول باندے ارگنائز شو داغے نہ یو پر ڈبل باندے نن چکم خلق د دینا نہ محروم ہو چاہوئی بدان لی دو نظم چا افغان ٹی وی پترو باندھ دیا ہوئی تا اللہ یو پلا یو خید لکی کی نو دا یو زبردست فروٹ پل خبر ادا سو ڈیرا منن تھینک یو سو مچ تھینک یو ڈیرا